انشاءاللہ ساری رات جاگنا ہے تے ہجے سارے جڑے الحمدللہ اس پروگرام دے خصوصی مہمان محترم جناب امیر امجد صاحب کا انشاءاللہ تفصیلی درس قرآن ہوئے گا۔ میں سلام کیا تے بڑا ٹھلا جا جواب آیا ہے تے ایویں نہیں چاہ ساری مزہ اور سکون ادو ہوتا ہے جدوں عوام خطیب دی اکھاں وچ اکھاں پا کے واضح بیان نو سنے۔ توجہ کرنی ہے انشاءاللہ، چند منٹ گفتگو ہوئے گی۔ یہ بڑا قیمتی ٹائم ہے، لوگ تے دوسرے معاملے کے اندر ساری رات جاگتے ہیں۔ انشاءاللہ جنی دیر تک تسی اتنے بیٹھے رہو گے، تہاڈا بیٹھنا تہاڈے واسطے عبادت، اللہ کے فرشتے تہاڈے واسطے رحمت اور مغفرت دی اللہ کو دعاواں کرتے رہیں گے۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ وقال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذلک الفوز العظیم۔ مختصر حمد و ثنا تو بعد کبریائی بڑائی اقتائی تعریفات اس اللہ وحدہ لا شریک دی ذات واسطے جس رب العالمین نے سانو اپنے گھر دے اندر آن دی اور بیٹھن دی توفیق عطا فرمائی۔ درود و سلام امام الانبیاء امام الہدیٰ امام الحرمین سید الثقلین امام المرسلین امام اعظم امام دین رحمت للعالمین میرے اور تساڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے درود و سلام۔ شان ابو بکر دے حوالے دے نال چند گلاں تہاڈے سامنے رکھاں گا، انشاءاللہ ایمان بھی تازہ ہوئے گا اور یہ میرے پیغمبر دا یار ہے، یار غار ہے، جن کا ذکر اللہ نے قرآن مجید کے اندر کیتا ہے۔ ثانی اثنین اذ ہما فی الغار، اللہ پاک نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عتیق دا بھی لقب عطا کیتا ہے۔ جامع ترمذی کے اندر حدیث ہے، اس حدیث کی راویہ میری تیری روحانی اماں جان اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آقا فرماندے نے، عائشہ ابشر خوشخبری دے دو، کنوں؟ حضرت ابو بکر صدیق نو، کہ شاید ہی خوشخبری دینی ہے، انت عتیق اللہ من النار، کہ ابو بکر ایسی عظیم ہستی ہے جنہوں اللہ نے یہ سرٹیفکیٹ دے دیتا ہے حضرت ابو بکر صدیق ہمیشہ جہنم تو آزاد ہے۔ مطلب کی ہے اللہ نے حضرت ابو بکر صدیق تے بھی جہنم دی اگنوں ہمیشہ لئی حرام کر چھڑے۔ ایک نہیں تین طرح حدیث ہے، اور ابو بکر یہ لقب ہے، یہ معنی بنتا ہے ہر نیکیاں دا باپ، نیکیاں دا مجسمہ، نیکیاں دا پیکر۔ کوئی ایسی نیکی ہوئے جڑی ابو بکر صدیق پہلا کیتی ہوئے، ہر نیکی دے اندر سبقت لے جان والا، ہر نیکی دے اندر پہل کرنے والا۔ اس واسطے بھائیو توجہ میری طرف کرنا، انشاءاللہ میں چند گلاں مختصر ٹائم دے اندر انشاءاللہ میں تھوڑے سامنے رکھنا چاہتا۔ اللہ کرے سانو قرآن و حدیث دی گلاں سمجھ آ جان، اور اللہ پاک سانو عمل کرن دی توفیق عطا کر دے، اور اللہ سانو سچی تے سچی محبت حضرت ابو بکر صدیق نال کرن دی اللہ سانو نصیب فرمائے۔
قرآن مجید کے اندر اللہ نے ذکر کیتا ہے اور حدیث کے اندر بھی ہے. صحیح مسلم کے اندر حدیث ہے. سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ اس حدیث کے راوی نے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم کے کول تشریف فرمان ہے. آقا فرماندے رہے میرے صحابہ اللہ نے جنت کے 8 دروازے بنائے. باب الصلاۃ، باب الریان، باب الجہاد، باب الورد، باب المغفرہ. یہ جنت کے 8 دروازے نے. تے جڑا نمازی ہے باب الصلاۃ تو آواز پینی ہے، جڑا جہاد کرنے والا باب الجہاد تو آواز پائے گی، جڑے نفلی تے فردی روزے رکھنے والا باب الریان تو آواز پائے گی. اللہ دے نبی علیہ الصلاۃ والسلام نے دسیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا ایمان جذبے دے اندر آیا رہ نہ گیا. تے حضرت ابو بکر صدیق سوال کرتے رہے سونیا کوئی ایسا بھی خوش نصیب ہے جنہوں جنت دے 8 دروازے تو آواز پائے گی؟ میرے آقا فرماتے رہے نام ورجو ان تکون منہم یا ابا بکرین. اے صحیح مسلم دے اندر حدیث موجود ہے. آقا فرماتے رہے ہاں میرے صحابہ کن کھول کے سن لو، اے ایسا عظیم صحابی میرا ابو بکر ہے جنہوں جنت دے کل قیامت والے دن 8 دروازے تو آواز پائے گی. کہ ابو بکر جس دروازے تو دل کردا ہی اس دروازے تو گزر کے جنت دے اندر داخل ہو جائے. یہ کون ہے؟ یہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی. اور دوسری حدیث صحیح البخاری کے اندر سارے صحابہ کرام دا جمع وفیر اور جلیل القدر صحابہ کرام تشریف فرمان ہے. اللہ دے نبی نے 4 سوال کیتے، بڑی مشہور و معروف حدیث ہے. اللہ دے نبی نے 4 سوال کیتے. آقا فرماندے نے کون ہے تہاڈے وچ اج کوئی جنازہ پڑھ کے آیا ہے؟ کوئی صحابی نہیں کھڑا ہویا. حضرت ابو بکر صدیق کھڑے ہو گئے، عرض کرتے ہیں سونیا میں جنازہ پڑھ کے آیا. پھر اللہ دے نبی نے سوال کیتا کون ہے جڑا کھانا کھلا کے آیا ہے مسکیناں نو؟ حضرت ابو بکر صدیق کھڑے ہو کے اعلان کرتے ہیں سونیا میں کھانا کھلا کے آیا. پھر اللہ دے نبی نے تیسرا سوال کیتا کون ہے جڑا کسی مسلمان دی تیمارداری عیادت کر کے آیا ہوئے؟ تے حضرت ابو بکر صدیق کھڑے ہو گئے، عرض کرتے ہیں سونیا میں تیمارداری کر کے آیا، میں عیادت کر کے آیا. اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کون ہے تہاڈے وچ جڑا نفلی روزہ رکھ کے آیا ہے؟ تے حضرت ابو بکر صدیق کلے کھڑے ہوئے رضی اللہ تعالی عنہ کہنے لگے سونیا میں نفلی روزہ رکھ کے آیا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا حدیث پاک دے الفاظ پہ غور کر. میرے پیغمبر نے اپنی نبوت والی زبان تو ارشاد فرمایا. آقا فرماتے ہیں مجتمعنا فی امرئ الا دخل الجنہ. میرے آقا فرماتے ہیں میرے صحابہ جن دے اندر یہ 4 صفات نیکیاں والیاں جمع ہو جان اور کل قیامت والے دن اللہ دی جنت دے اندر سلامتی دے نال داخل ہوئے گا. اے حدیث میرے ابو بکر دی عظمت دی مصداق ہے رضی اللہ تعالی. کیونکہ سارے صحابہ کرام دے وچوں صرف حضرت ابو بکر صدیق نے جواب دیتا ہے اور جواب ایویں نہیں دیتا سارے طرح، کیونکہ عمل کر کے دکھایا اور پھر دسیا. یہ ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شخصیت. اللہ نے کتنی عظمت عطا کیتیاں، اللہ پاک نے کنیاں شانہ عطا کیتیاں. ایک کون ابو بکر صدیق ہے؟ اور رب ذوالجلال دا قرآن مجید گواہیاں دے رہا ہے. اللہ پاک دا قرآن اللہ فرماندے رہے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ پاک دا قرآن تڑپیا، رب ذوالجلال دا قرآن گواہیاں دے رہا ہے. اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رضی اللہ عنہم. ویکھ لے کون نیکی دے اندر پہل کرنے والا؟ میرا ابو بکر صدیق ہے. ہر نیکی دے اندر سبقت لے جان والا میرا ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی عنہ. اور سنن ابو داؤد کے اندر حدیث موجود ہے غزوہ تبوک دا اللہ دے نبی نے اعلان کیتا. میرے آقا فرماندے نے میرے صحابہ ویکھ لے کفار دے نال جنگ لڑنی ہے، گھر دے اندر جو کچھ لے کے آؤ نا. میرا حضرت عمر چلتا جا رہا ہے، دل دے اندر سوچاں دوڑا رہا ہے. حضرت ابو بکر دے اندر اج نیکی دے وچوں پہل کرنی ہے، سبقت حاصل کرنی ہے. کون ابو بکر
بکر دا مقابلہ کر سکتا. حضرت عمر گھر دے اندر گیا, سامان سارا کٹھا کیتا, انہوں دو حصوں دے اندر تقسیم کیتا. ایک حصہ گھر دے اندر رکھیا اور دوسرا چوک کے میرے پیغمبر دے قدمات دے اندر نشاور کر دیتا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ و ابو بکر تیری عظمت دے کیا کہنا ہے, تیری شان دے کیا کہنا ہے. میرا ابو بکر کر گیا سارا سامان جمع کیتا اور کپڑے دے اندر کٹھا کر کے انہوں پن بنا کے اپنے سر تے اٹھا کے لے کے آ رہا. میرے پیغمبر علیہ السلام پوچھتے ہیں اوے ابو بکر کی لے کے آیا ہے؟ میرے پیغمبر علیہ السلام دے کھبے پاسے عمر بیٹھا اور سجے پاسے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. میرا پیغمبر سوال کرتا اوے ابو بکر کی لے کے آیا, کی چھڑ کے آیا؟ میرا ابو بکر جواب دیندا سونیا سب کچھ لے کے آیا وا, گھر دے اندر اللہ تے اللہ دے رسول دی محبت چھڑ کے آیا وا. واہ ابو بکر تیری محبت دے کیا کہنا ہے, تیری شان دے کیا کہنا ہے. کتنی محبت کرنے والا میرا ابو بکر, کتنا پیار کرنے والا میرا ابو بکر. میرے پیغمبر دی ذات دے نال, میرے پیغمبر دی فرمان دے نال, میرے پیغمبر دی بات دے نال. ویکھ لے حضرت ابو بکر بار بار پوچھتے ہیں سونے ہجرت دا کدوں کا حکم ہوئے, ہجرت کرن نو بڑا دل کردا. ویکھ لے بار بار میرا پیغمبر علیہ السلام کولو حضرت ابو بکر سوال کر رہے ہیں. آخر کار کی اللہ پاک نے ہجرت کرن دا حکم جاری کر دیتا تے حضرت ابو بکر دوپہر دا ٹائم ہے, میرے پیغمبر علیہ السلام دا پروانہ گھر دے اندر موجود ہے, اپنے گھر دے اندر موجود ہے. دوپہر دا ٹائم ہے. ویکھ لے میرے پیغمبر دے زندگی دے سب تو اہم ترین دو سفر, ایک معراج دا سفر, ایک ہجرت دا سفر. معراج دا سفر دا ساتھی نوریاں دا سردار فرشتہ جبرائیل علیہ السلام میرے پیغمبر دے دروازے تے چل کے آیا. اور جدو ہجرت دی واری آئی, امام الانبیاء پوری کائنات دے سردار میرے پیغمبر علیہ السلام حضرت ابو بکر دے دروازے تے چل کے گئے. آقا نے دروازہ کھٹکھٹایا. ویکھ لے ابو بکر آئے نا, مختصر پوان دی گل کردا جاواں. حضرت ابو بکر آندے نے سونے کیویں آئے ہو؟ تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سونے ابو بکر اللہ پاک نے ہجرت دا حکم جاری کر دیتا. میرا ابو بکر دی اکھاں وچوں آنسو آ گیا. حضرت ابو بکر پوچھتے ہیں سونے سمانی یا رسول اللہ, کہ اللہ پاک نے میرا نام لے کے گیا؟ آقا فرماندے نے ہاں. فبکا ابا بکر, حضرت ابو بکر دیاں اکھاں وچوں آنسو جاری ہو گیا. ویکھ لے میرے پیغمبر دے نال چلدا جا رہا, چلدا غار سور دے قریب پہنچیا. واہ ابو بکر تیری عظمت دے کیا کہنا, تیری شان دے کیا کہنا. اتنا لمبا اور اتنا اونچا پہاڑ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی میرے پیغمبر دے نال کتنی محبتاں اور ابو بکر کنا پیار کر دے. آقا فرماندے نے ابو بکر میں چل کے تھک گیا وا, پیراں دے اندر تلیاں دے اندر ورم آ گئی. ابو بکر آندے نے سونے دشمن سر تے چڑھ آیا, انج کرو تسی میرے کندھیاں تے سوار ہو جاؤ. ویکھ لے ابو بکر میرے پیغمبر علیہ السلام نو کندھیاں تے سوار کیتا. حدیث صحیح البخاری دے اندر موجود ہے. آقا فرماندے نے اللہ پاک نے ایک نبی دے اندر 30 مرداں دے برابر طاقت رکھی ہے, 30 مرداں دے برابر ہے. کون؟ ابو بکر. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کیا لگے سونیا دشمن سر تے چڑھ آیا ہے, جلدی کرو نا غار دے اندر چلیے. اور بابا جی تڑپے, انہوں نے کیمرہ اپنے شروع شاری والا یہ تے بڑا فٹ کیتا اور اپنے زبان دے اندر بڑی پیاری ترجمانی کی تھی. جملے سنو ایمان تازہ ہو جائے. اور جنہوں یہ جملے پیارے لگن حضرت ابو بکر دی عظمت دے اندر اور میرے پیغمبر دی شان دے اندر جتنے زیادہ تانوں پیارے لگن پسند آن تے اتنی بلند آواز دے نال سبحان اللہ کہنا. بابا جی کی آتے نے بڑے پیارے جملے بیان کیتے.
بابا جی کی آندے رہے اللہ پاک بابا جی دی قبر نو جنت دا باغ اور باغیچہ بنائے. اچھی کہہ دو آمین. کر یار صدیق تیاری ساڑی عضلاتوں ہے یاری. بس ہے جملے 4 تے انشاءاللہ میری بات ختم ہو جائے گی تے توجہ دے نال غور کریا جے. کر یار صدیق تیاری ساڑی عضلاتوں ہے یاری ہجرت دی منزل پاری ساڑی عضلاتوں ہے یاری آقا حاضر میری جان جند جان کرا قربان میرے وس وچ نہیں انکاری ساڑی عضلاتوں ہے یاری. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام آندے نے سونے ابو بکر میرے چل چل کے پیروں دے اندر ورم آ گئی. اے ویکھ رہے میرے پیغمبر علیہ السلام زمین تے بیٹھ جاندے نے. حضرت ابو بکر صدیق کی آندے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کی آندے نے سونیا کیوں سج گئے پیرن تیرے ان کس لئی کندے میرے ان کس لئی کندے میرے تیری بن جاواں اسواری ساڑی عضلاتوں ہے یاری تیرا پار صدیق اٹھاوے تینوں کوئی تکلیف نہ آوے تینوں کوئی تکلیف نہ آوے 3 میل دی چڑسا چاری ساڑی عضلاتوں ہے یاری. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام نے اس طرح کندھیاں تے بٹھایا غار سور دے قریب لے کے گئے نے. عرض کرتے نے سونیا نیچے اترو نا پہلے میں غار نو صاف کر کے آواں. ویکھ رہے ابو بکر نو میرے پیغمبر دی ذات دے نال کتنی محبت ہے میرے پیغمبر دی بات دے نال کتنی محبت ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ غار دے اندر پلے گئے نے غار نو صاف کیتا. ذرا ٹھہر ونج سرکار پہلے صاف کرے سا غار پہلے صاف کرے سا غار کیوں مینوں جان حضور دی پیاری ساڑی عضلاتوں ہے یاری. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اپنی چادر نو پھاڑ پھاڑ کے سوراخاں نو بند کیتا. حدیث پاک دے الفاظ نے 2 سوراخ رہ گئے اگے اپنی اڈیاں دے لین. حضرت ابو بکر صدیق عرض کردے نے سونیا اندر تشریف لے آؤ نا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اندر تشریف لے کے آئے. ویکھ لے گود ابو بکر صدیق دی سر مصطفیٰ دا گود اور حجرہ مبارک دا منظر کی ہے. گود امی عائشہ صدیقہ دی سر میرے مصطفیٰ دا غار سور دا منظر گود ابو بکر صدیق دی سر میرے مصطفیٰ دا. حدیث مسند احمد دے اندر موجود ہے. حضرت ابو بکر صدیق نے 3 خواہشاں دا اللہ دے سامنے اظہار کیتا. اپنی دعاواں دے اندر خواہشاں دا اظہار کر رہے ہیں. اللہ بیٹی میری ہوئے بیوی مصطفیٰ دی ہوئے مال میرا ہوئے خرچ کرنے والے مصطفیٰ ہونا گود میری ہوئے سر مصطفیٰ دا. اللہ پاک نے 3 خواہشاں پوریاں کر چھڑیاں. گود ابو بکر صدیق دیے سر میرے مصطفیٰ دا. ابو بکر اگے اڈی دے لئی ویکھ رہے اج دے کالے زبان والے نو ابو بکر تے نبی پاک دا کٹھا وارا نہیں کھاندے. ویکھ رہے ادوں بھی کالے ناگ نو ابو بکر تے میرے پیغمبر دا ساتھ چنگا نہیں سی لگدا. اج بھی کالی زبان والے نو اور کالے لباس والے نو میرا ابو بکر تے میرے پیغمبر دا ساتھ اکٹھا وارا نہیں کھاندا. اللہ پاک نے جوڑی دیڑی جوڑیاں بنا چھڑیاں اے اللہ پاک نے بنائیاں نے اور ہمیشہ اے جوڑیاں رہن گئیاں. اے نہ جوڑیاں دے اندر کدے نے کھیڑ پیدا کوئی نہیں کر سکدا. حضرت ابو بکر عرض کردے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اے سر مبارک حضرت ابو بکر دی گود دے اندر ہے. حضرت میرے پیغمبر آرام پہ کر رہے ہیں. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا چہرہ انور پہ تک دے نے دیدار کی جا رہے ہیں. اے کالے موزی ناگ نے کالی موزی جانور نے ناگ نے میرے ابو
بکر دی اڈی تے ڈنگ ماریا ویکھ لے زہر دا اثر جسم دے اندر پھیلدا جا رہا کنٹرول تو باہر ہویا ابو بکر دیاں اکھاں وچوں آنسو جاری ہو گیا ویکھ لے اکھاں وچوں آنسو نکلدے نے چہرہ انور میرے مصطفیٰ دا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے چہرے انور تے حضرت ابو بکر صدیق دے آنسو گرے نا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فوراً جاگ اٹھ دے نے حضرت ابو بکر صدیق نو پوچھ دے نے ابو بکر کیوں رو رہے ہیں وجہ کی ہے حضرت ابو بکر صدیق کی آمدے نے سونے کالے ناگ نے ڈنگ مارے ہیں میرے آقا فرماندے نے ابو بکر پریشان نہ ہو دارو شفا اپنے نال میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو بکر صدیق دے ویکھ لے ایڈی مبارک تے ویکھ لے اڈی تے اپنے لعاب مبارک لایا اللہ پاک نے زہر بھی دور کر چھڈی اللہ پاک نے شفاواں دے چھڈیاں میرے پیغمبر دا پروانہ میرے پیغمبر دا صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بڑے پیارے جملے بیان کیتے ہیں بابا جی نے اپنی زبان دے اندر اس حدیث دا ترجمہ کیتا ہے تے حضرت ابو بکر صدیق کی آندے نے ہر مشکل سر تے چاسا میں لگیا توڑن باسا ہر مشکل سر تے چاسا میں لگیا توڑن باسا میں لگیا توڑن باسا میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلا تو ہے یاری تین راتا غار دا منظر میری گود نبی دا بستر میری گود نبی دا بستر نا پرسا عمرہ ساری ساڈی ازلا تو ہے یاری کر یار صدیق تیاری ساڈی ازلا تو ہے یاری ہجرت دی منزل پاری ساڈی ازلا تو ہے یاری کی معاویہ کرے بیان پیا دسدا خود قرآن اچھی کہہ دیو پھر کہہ دیو جنہوں انہا جملہ دنال پیارے تڑپ کے کہہ دیو سبحان اللہ کی معاویہ کرے بیان پیا دسدا خود قرآن پیا دسدا خود قرآن صدیق دی کار غزاری ساڈی ازلا تو ہے یاری اللہ صحیح معنی دے اندر سانو صحابہ کرام دے نقش